میں کہندا ہناں، تہاڈے پنڈ درکھان ہے؟ ساریاں توں شریف قوم پنڈاں وچ ایہہ گنی جاندی۔ ایویں کسے جٹ نال وی لڑدے، جٹ ہی انہاں نال لڑدے نیں، اوہ اگوں جٹاں نال کوئی نہیں لڑدے۔ شریف قوم ہے، سادہ قوم ہے۔ اس قوم وچ اک بندہ ہویا ہے جیندا نام سی غازی علم دین شہید۔ اوہ ذات دے درکھان آہے تے انہاں کول ہتھیار کوئی نہ ہے، ماں کولوں پیسے لے کے چھرا خریدیا نے۔ تے راجپال کافر ہندو لاہور دا چوتھا پاوا ہا۔ تو سوال میں ایہہ کردا ہاں، اوہ جیہڑا علم دین مزدور ہے، اوہنوں اینا بے خوف کیہڑی شے کیتا ہے؟ اس نہ جان دی پرواہ کیتی ہے، نہ مال دی کیتی ہے، نہ اس ویکھیا بندہ بڑا وڈا ہے، اوہ جا کے اوہدے گاٹے فٹ ہو گیا۔ آخرکار اس بندے نے ایڈا بے خوف کیہڑی شے کیتا ہے؟ ایہہ جیہڑا ڈر لاہیا ہے نا اوہدا، بھائی جی، ایہہ جس ڈر لاہیا ہے، اس ڈر لاہن والی شے دا ناں عشق ہے۔